کربلا دے وچ 72 شہید تے سارے کہندے نے کدے پوچھیا کرو کہ 72 شہیداں دے نام کی نے کربلا دے میدان وچ حضرت مولا علی دا ایک پتر حسین ہی شہید نہیں ہویا تے عباس ہی شہید نہیں ہوئے مولا علی دے پتر دا نام ابو بکر بھی سی وہ بھی کربلا دے 72 شہیداں وچ مولا علی دے پتر دا نام عمر بھی سی وہ بھی کربلا دا شہید ہے امام حسین دے ایک پتر دا نام عثمان ہے وہ بھی کربلا چ شہید ہے کربلا دے 72 شہیداں دے نام تے پوچھیا کرو کدی نہیں تو آنو کربلا دے 72 شہیداں دا ایک ایک نام گن کے سنا من گے کیوں عقیدے نو ٹھیس لگ دی ہے اور جیدے نال دشمنی ہوئے اپنے پتر دا نام رکھی دا دے نام ورگا کوئی یزید دا نام رکھ دا کوئی فرعون تے نمرود دا نام رکھ دا پتہ اپنے اولاد دے نام اونا دے نام رکھی دے اج جڑا مردی عمر عثمان تے ابو بکر تو معاذ اللہ نفرت کرے انہاں لوگاں دا ایمان اے وے کہ اسی نبی دے صحابہ دے نام نہیں رکھنے تے نبی دی آل دا ارادہ اے وے کہ ساڈے گھر وچ ابو بکر بھی ہونا چاہیے عمر بھی ہونا چاہیے عثمان بھی ہونا چاہیے آسی نبی دی آل تے اصحاب دا پیار سانو نبی دی آل دا ادب ہی صحابہ نے دسے تے صحابہ دا پیار تے صحابہ دے احترام تے عظمت سانو نبی دی آل نے سنائی ہے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو پوچھا گیا کہ حضور نو سب تو پیارا کون سی تے فرما دی ہیں فاطمہ تے پوچھا مرداں وچوں تے فرمایا علی تے جدو حضرت اما سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا تو پوچھا گیا حضور نو سب تو پیارا کون سی تے فرمایا عائشہ تے پوچھا مرداں چوں تے فرمایا ابو بکر او انہاں دی شان پہ بیان کر دینے تے او انہاں دی شان پہ بیان کر دینے آسی صحابہ تے اہل بیت اطہار دا پیار یہ نہیں لوگ سنا دے کہ اما عائشہ صدیقہ دا حجرات سیدہ فاطمہ دا حجرات وچ ایک کوئی دیوار سے تے او دے وچ بھی کھڑکی کھلی ہے جدے وچوں سارا دن حضرت سیدہ زہرا تے اما عائشہ صدیقہ سارا دن ماں تے بیٹی گلاں کر دیا نے اے روایتہ کون سناوے گا اے حدیث کون سناوے گا عربِ کری رحمت اللہ علیہ فرماتے ہیں آل نبی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی اے نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی تے میاں دا فرما دینے آل اولاد تیری داؤ مگیتا میں کنگال زیانی خیر چپاؤ محمد تائیں صدقہ شاہ جیلانی خیر چپاؤ خیر چپاؤ خیر چپاؤ محمد تائیں صدقہ شاہ جیلانی